ساؤنڈ ٹریک اسٹوڈیو پاکستان میں خوش آمدید۔ تلاوت حمد و نعت کی خوبصورت ویڈیوز کے لیے ہمارے چینل کو سبسکرائب کیجئے اور ساتھ ہی دیے گئے بیل کے آئیکن پر کلک کر دیجئے۔ ہماری کوئی بھی ویڈیو اپلوڈ ہوتے ہی آپ کو نوٹیفیکیشن مل جائے گا۔ جزاک اللہ خیرہ۔ اے موت ٹھہر جا، میں مدینے جا لواں۔ اے موت ٹھہر جا، میں مدینے جا لواں۔ ستا ہویا نصیب تے اپنا جگا لواں۔ ستا ہویا نصیب تے اپنا جگا لواں۔ محبوب دا محبوب دا گنبد حضرات ویکھنا، حضرات ویکھنا۔ سرکار دی گلی دے نظارے پا لواں۔ سرکار دی گلی دے نظارے پا لواں۔ لگے نے مصطفیٰ دے قدم جس زمین تے، لگے نے مصطفیٰ دے قدم جس زمین تے، ایک واری اس خاک نو سینے تے لا لواں۔ ایک واری اس خاک نو سینے تے لا لواں۔ جی بھر کے رو لواں درے اقدس دے سامنے۔ جی بھر کے رو لواں درے اقدس دے سامنے۔ اکھیاں نو گفتگو دا قرینہ سکھا لواں۔ اکھیاں نو گفتگو دا قرینہ سکھا لواں۔ سنیا ہر غریب دی سن دے اوزاریاں۔ سنیا ہر غریب دی سن دے اوزاریاں۔ میں بھی تے اپنے غم دی کہانی سنا لواں۔ میں بھی تے اپنے غم دی کہانی سنا لواں۔ اے موت ٹھہر
جا میں مدینے تے جا لواں ستا ہویا نصیب تے اپنا جگا